من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات محترم، وقت بڑا قلیل ہے اور ماشاءاللہ علماء دا بھی جمع غفیر ہے۔ صرف چند فرمائشی جملے اللہ تنوں برکت دیتے چند منٹاں دے اندر اپنی حاضری جڑی وہ لگوانی ہے۔ دعا کرو اللہ ساڈے سب دا مل بیٹھنا پڑھنا سننا اپنی پاک بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائی، اور اج دی اس محفل پاک دے بانی محتمم ساڈے برادر اکبر محمد شہباز احمد مہر صاحب، جس طرح انہوں نے سرکار دے میلاد نال اپنے گھر نوں سجایا ہے، اللہ تعالیٰ اسی طرح برکتاں نال انہوں دے گھراں نوں سجا دے۔ اللہ انہوں دے رزق دے اندر، مال دے اندر، جان دے اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے، اور بالخصوص دعا کرو کہ اس وقت جڑی ملکی صورت حال ہے، جنہیں بھی سیلاب زدگان نے، اللہ تعالیٰ انہوں دی غیبی مدد فرمائی۔ جنہ دے عزیز و اقربا اس سیلاب دی زد وچ آ کے دنیا تو چلے گئے نے، انہوں دی کامل و اکمل بخشش فرمائی، لواحقین و صبر عطا فرمائی، اور بالخصوص سانو سب نو اس تو عبرت حاصل کرن دی توفیق عطا فرمائی۔ چند منٹاں دی حاضری ہے، تسی گھر بار چھڈ کے تسی بھی گئے ہو تے اسی بھی گئے ہوں، تو ہن چند منٹ مینوں برداشت کرنا ہے، اور انشاءاللہ گلاں اللہ تے او دے رسول صلی اللہ علیہ وسلم دیاں ہونیاں ہیں، تے انہاں پاکیزہ محفلاں دے اندر بیٹھ کے اپنے آپ نوں مردہ ہون دا نہیں بلکہ زندہ ہون دا ثبوت دینا ہے، کیونکہ یہ وہ محفلاں نے کہ جڑیاں مردے دے اندر بھی جان پیدا کر دینیاں نے، تے خاموش ہو کے بھی بیٹھنا ہے، لباں تو نکلن والے چڑے چنگے جملے نے وہ انشاءاللہ اللہ دی بارگاہ چے قبول ہو گئے تے میرا بھی بیڑا پار ہو جاوے گا، تہاڈا بھی بیڑا پار ہو جاوے گا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ الکافرون۔ صدق اللہ المولانا العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک سب بآواز بلند۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، بآواز بلند۔ وعلی آلک وصحبک یا نبی اللہ، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، وعلى آلك وصحابك يا خاتم النبيين۔ آ گئے لاج نبھاون لئی، آ گئے لاج نبھاون لئی، امت نوں بخشاون لئی، آ گئے لاج نبھاون لئی،
उम्मत नू बख्शावन लई। इनू निरा कलाम ना समझिया जी। वेखो ना, ये बहुत बड़ी मिलाद मनान दी दलील भी है। कोई भी बंदा सवाल करे ना, मौसम जी हुण सवालां दा चलदा पिया कि जी ये जड़ा मिलाद मना रहे हो ये कित्थे लिखिया है, कादे लई मना रहे हो, असी नहीं मनाते। बंदा ओदा बाजू फड़े, फड़ के लै जाए उन्होंने थानेदार दे कोल ते उन्होंने जाके आखे कि यार थानेदार अगे रिक्वेस्ट कर हाँ कि कातल जेड़ा कैद खाने दे अंदर बंद है ना, सिफारिश कर तेरे कहन ते थानेदार उन्हें छड़ देवे। ते की ख्याल है, थानेदार छड़ देवेगा? नहीं छड़ेगा थानेदार। ते फिर उन्होंने जवाब दो यार तेरे कहन ते एक कातल थानेदार नहीं छड़ सकदा, ते असी उस सोने दा मिलाद क्यों ना मनाइए जिन्हें कयामत वाले दिन सारे गुनहगारां नू छड़ा के जन्नत विच नाल लैके चले जाना है। ठीक है, ते इस लई तुसां ज़ोक भी बनाना है ते नाल मेरे मिल के भी पढ़ना है। मज़ा आएगा इंशाअल्लाह। चंद मिनटां दी गुफ्तगू है, हाज़री है इंशाअल्लाह, उस तो बाद इजाजत है। ते सारे मिल के मेरे नाल मुहब्बत दे नाल ज़ोक दे नाल जुमले पढ़ो। उम्मत नू आसान करने आ गए लाज निभावन लई। उम्मत नू बख्शावन लई। उम्मत नू और अकबर असगर वार दिते। अकबर असगर ओ वार दिते। नाने दा दीन बचावन लई। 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 जुमले ते बहुत बड़े सन और तुसी बोलन विच कोई कमी छड़ दी है। और उम्मीद है मैनू जेड़ा मैं अगला मक्ता पेश करन लगा इंशाअल्लाह उहदे तो तुसी खामोश नहीं रहोगे। और अल्लाह ने चुने आशिकानू। अल्लाह ने चुने ओए सुनियानू। अल्लाह ने चुने ओए सुनियानू। यार दा जश्न मनावन लई। यार दा जश्न मनावन लई। यार दा जश्न मनावन लई। आ गए लाज जी, आ गए लाज निभावन लई। और उम्मत नू बख्शावन
شامن لئی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب لولاک آنے کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے جبل احترام بزرگوں دوستوں نوجوان ساتھیوں اور میرے مسلک دی جان پہچان تمام علماء کرام، آپ دے سامنے قرآن مجید فرقان حمید دے چند بابرکت معروف حروف تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ دی بارگاہ دی اندر دعا ہے خالق کل بندہ ناچیز دا پڑھنا آپ دا سننا اپنی بارگاہ عالیہ دی اندر قبول و منظور فرمائی۔ حضرات محترم، وقت دے دامن چھے اینی گنجائش باقی نہیں کہ میں اپنی گفتگو نو طول دے سکاں۔ بلا تمہید و توصیف میں اے جملے توڑیاں سماعتاں دی نظر کرنا چاہنا کہ کائنات دا اصول دستور قبلہ کاری صاحب پوری دنیا دا کہ دنیا دے اندر کوئی بھی بندہ کوئی خوبی کوئی ہنر دنیا تے آ کے انہیں حاصل کیتا ہے، انہیں اپنے آپنوں منوایا بعد وچے تے دکھایا پہلوں۔ مثلاً قرآن دا کاری تلاوت کردا ہے بڑے خوبصورت لہجے دے نال، انج قرآن پڑھدا ہے جویں قرآن پڑھن دا حق ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان مولا علی رضی اللہ تعالی عنہ راوی نے کہ رب قاری للقرآن والقرآن یلعن، قاری صاحب کے حضور دا فرمانے علی شان بہت سارے قرآن پڑھن والے ایسے نے کہ الٹا قرآن انہاں تے لعنت کردا ہے۔ تے دنیا دی اندر جس قاری نے قرآن انج پڑھیا ہے جویں قرآن پڑھن دا حق سی، سنن والے نو بھی سرور آ گیا تے جدو انہیں سنیا نا او قاری نو من گیا، لیکن پہلے انہیں قاری نو ویکھے آئے پھر بعد وچ منے آئے، کیونکہ قاری نے تلاوت کی تھی انہیں سنیا کہ وہ من گیا۔ اسی طرح ثنا خان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بھی نعتاں دا نظرانہ پیش کردا ہے تے نعت خوان بھی جدوں نعت پڑھدا ہے سریلی آواز دے اندر ایسے کلام پڑھدا ہے جس دے اندر کسے بھی شک دی گنجائش باقی نہیں، صحیح العقیدہ تے انہوں بھی زمانے نے منیا بعد وچے تے پہلے انہوں ویکھے آئے۔ اسی طرح خطیب خطابت کردا ہے، عالم دین علم دی تبلیغ کردا ہے، دنیا دا قانون کائنات دا دستور ہے، انہیں اس عالم دین دی خطیب دی تعریف جدو کیتی ہے، خطیب نے اپنی خطابت دے جوہر دکھائے نے، عالم دین نے علم او دے سامنے بیان کیتا ہے۔ پہلے انہوں نے اپنا آپ وکھایا تے بعد وچ مجلس نو منوایا ہے کہ اللہ نے مینوں اے فن مینوں اے جوہر عطا کیتے نے، پر ہن جدی ہستی دا ذکر میں تے تسی سجا کے بیٹھی ہیں نا، جناب رسالت معاب صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات دا او ایسی عظیم ہستی ہے، انیاں اللہ نے شانہ عظمتاں رفعتاں بلندیاں عطا کیتی ہیں
کہ آمینہ دے لال نے منوایا پہلے وے تے اپنے آپ نو وکھایا بعد وچے. یار اچھی بولو سبحان اللہ. جملے بہت بڑے سن. کوئی نہیں گل سبحان اللہ کہو گے انشاءاللہ تانوں ثواب ملے گا. نہ کیا نا تانوں گناہ نہیں ہوئے گا. ہاں جی یہ کوئی گل نہیں تسی خاموش بھی بیٹھے رہے نہ لبا تو چنگی بات سن کے سبحان اللہ کیا تے گناہ نہیں ہوئے گا. لیکن میں ایک گارنٹی ضرور دینا وا علماء دی موجودگی چے اگر چنگی بات سن کے اللہ دا قرآن مدینے والے آقا دا فرمان سن کے تہاڈی زبان تو سبحان اللہ ماشاءاللہ دے جملے نکل گئے تے تانوں ثواب ضرور ہوئے گا. تانوں ثواب تے تسی ایسے ثواب دی نیت دے نال ہی کہی جاؤ. کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات و عظیم ہستی ہے جنے وکھایا اپنے آپ نو بعد وچے منوایا پہلے وی. ہن میں بات جڑی آیا مقدسہ آپ احباب دے سامنے تلاوت کیتی ہے. یہودی جڑے سننا انہوں نے پتا سی کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دے نور دے امین جڑے نے وہ جناب عبداللہ نے. کہ انہوں نے پتا سی آخر زمان پیغمبر دی آمد دی وجہ دے نال ساڈے تے زوال چاہ جائے گا. ان آپس دے اندر مجلس بلائی. مجلس بلا کے بڑے بڑے سرداروں کو اکٹھا کر کے انہاں ارادہ کیتا کیوں نہ محمد عربی صلی اللہ علیہ وسلم دے نور دے جڑے وارث نے امین نے جناب عبداللہ انہوں نے اسی قتل نہ کر دئیے. جڑی آیا مقدسہ میں آپ احباب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے. اللہ اینا دی بات جو او پراپو گنڈا پہ کر دے سن قرآن دے اندر بیان فرما دیتی. پڑھی اللہ دا قرآن محبت نال بولو سبحان اللہ. سنو یار رب ذوال جلال نے فرمایا یریدون لیطفئوا نور اللہ یریدون لیطفئوا نور اللہ واللہ متم نورہ ولو کرہ کافراں دا ارادہ ہے کہ اسی اللہ دے نور نو بجھا دئیے. واللہ متم نورہ اللہ فرماندا میں نو کامل فرماواں گا. ولو کرہ الکافرون اگرچہ کافراں نو بری بات لگے اور جنوں مارن والا خدا ہووے انہوں بچا کوئی نہیں سکدا. جنوں بچان والا خدا ہووے انہوں مار کوئی نہیں سکدا. کھڑی شریف دے تاجدار دی قلم اٹھی آپ نے فرمایا ہر دم روے اے خیال میرے وچ ہر دم روے اے خیال میرے وچ تے غور نہیں کچھ سجدہ جس دیوے او آپ جگاوے او قد کسے تو بجھدا
حق چارے یار میلاد النبی سرکار کی آمد مکی کی آمد مدنی کی آمد فرمایا یریدون لیطفئوا نور اللہ اللہ فرماندا ہے نا کافراں دا ارادہ ہے اسی پھوکاں دے نال چراغ بجھا دئیے واللہ متم نوری اللہ فرماندا ہے میں مکمل فرماواں گا ہن کیویں مکمل کیتا سنو توجہ دے نال جملے تساں قرآن وی سنیا آؤ یار بیلیو دل تے ہاتھ رکھ کے بات سننا جدوں یہودیاں نے مجلس شورا بلائی آپس دے اندر مشورہ کیتا تانوں پتہ چلے کہ آخر زمان پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم دے نور دا جڑا یمین او عبداللہ او اسی عبداللہ نو قتل کر دئیے ہاتھ میں غیبی چو آواز آئی عقل دے انیوں او یار نو ٹورے تے یار تیان رکھ دے شاگرد ٹورے تے استاد تیان رکھ دے مرید ٹورے تے پیر تیان رکھ دے پتر ٹورے تے باپ تیان رکھ دے کمی ٹورے تے چودھری تیان رکھ دے نوکر ٹورے تے مالک تیان رکھ دے صحابی ٹورے تے رسول تیان رکھ دے محمد دا بابل ٹورے تے میرا باپ تیان رکھنا ہر دم روے ایک خیال میرے وچ تے ہور نہیں کچھ سجدہ جس دیوے نو تو آپ جگاویں او کھرد کسے تو بجدا اللہ فرماندا تسی مارن دا ارادہ پہ کرنے ہو واللہ متم نوری فرمایا میں رب انو کامل فرماواں گا ولو کرہ الکافرون پورے قرآن دے اندر ولو کرہ الکافرون ولو کرہ المشرکون انہوں پڑھ کے دیکھو انہوں نے کملی والے آقا علیہ السلام دے نال عداوت اور مخالفت ہی اپنے اور اپنیاں آن والیاں نسلان دے دلان دے اندر پالی نسلان مکتے نہیں نہ گئیاں نسلان تے چل دیاں نے پہیاں نسل در نسل چل دیاں آ رہیاں نے بس میری تو اڈی پہچان اونا دی کرن واسطے سانو او عقل او شعور اور نگاہ چاہیے اچھا سنو انہوں نے آپس کے اندر مشورہ کیتا ٹر پہ تے جناب عبداللہ میرے تے تواڈے کریم آقا علیہ السلام دے والد گرامی اپنے بابا جان نبی پاک دے دادا جان جناب عبدالمطلب دے کلوں اجازت لے کے جنگل دے اندر شکار کرنے واسطے چلے گئے اس وقت جنگل دے اندر جناب عبداللہ میرے تے تواڈے کریم آقا علیہ السلام دے والد گرامی اور میرے تے تواڈے کریم آقا علیہ السلام دے نانا جان حضرت واب بھی اس وقت جنگل دے اندر لکڑیاں لین واسطے گئے سن آؤ سنو واللہ متم نورہ ولو کرہ الکافرون ولو کرہ الکافرون
سنو یار جناب عبداللہ شکار واسطے جنگل تے گئے نہیں آؤ سنو اوتل یہودیاں دا 70 آدمیاں دی جماعت وقت دے اوزار اٹھا کے جناب عبداللہ دے طاقت دے وچ پیچھا کر دی جنگل دے وچ حملہ کرن لئی آ گئی جدوں یہودی جنگل دے اندر آئے انہوں نے جناب عبداللہ نو ویکھیا کہ اسی حملہ کر دئیے حملہ کر کے عبداللہ دا خاتمہ کر دئیے جناب واب کہندے نے اچانک میرے کناں دی اندر دڑ دڑ دی آواز آئی کہ لوگ جنگل دی اندر کتل پجے آندے نے جدوں میں اونا دے ہتھاں تے تلواراں ویکھیاں سامنے بڑا ہی سونا نوجوان عبداللہ کھلوتے بڑا ہی سونا نوجوان عبداللہ کھلوتا ہے اے سارے یہودی جناب عبداللہ تے حملہ کرن لئی جدوں تیزی دے نالو تل بڑے میرے دل وچ دلیل آئی واب وے کڈا سونا عبداللہ کھلوتے او کلائیے اگاں ہو تمہیں جا کے عبداللہ دا ساتھ دے کہندے نے بس میرا ارادہ بنیا اچانک آواز آئی چپ کر جا تیری دلیل قبول کر لئیے تو اگاں نہیں جانا تینو جان بھی نہیں دینا واللہ یعصمک من الناس محمد دی عزت دا پیرے دار میں رب ذوالجلال بنیا ہوا ہر دم روے اے خیال میرے وچ تے ہور نہیں کچھ سجدہ جس دیوے تو آپ جگاویں او قد کسے تو بجدہ حضرات جناب عبداللہ دی اس کرامت نو ویکھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نانا جان وہب کہندے نے کہ عبداللہ دی ایک کرامت میرے دل وچ کر گئی دل وچ دلیل آئی کہ وہب اس وقت اس جگہ تے میری تھی آمینہ ورگی تھی کوئی نہیں تے عبد المطلب دے پتر عبداللہ ورگا پتر کوئی نہیں تے آج ہی میں گھر وچ جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نانی جان جنہ دا نامی اسم گرامی سی برا کہندے نے نیکی کرنے والی جزاک اللہ برا کہندے نے نیکی کرنے والی نو میں کہا چلے آئے تے نا ہی ایڈے سونے نے تے تو کتے پھلا پھرنا ہے انہاں کہا میں اج ہی جا کے گل کرنا وہاں کہ اسی اپنی تھی آمینہ دا رشتہ جناب عبداللہ دے نال کر دینے حضرات محترم ایک کرامت اور جناب حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی اے بشارت خواب دے اندر جناب عبد المطلب اور جناب وہب نبی پاک دے نانا جان آ کے اللہ دے خلیل نے اے رشتہ کرن دا حکم جڑا او صادر فرمایا شادی ہو گئی سنو پھر آخری جملے سیدہ آمینہ سلام اللہ علیہ فرما دیا نے کہ جدو سونا میرے بطن وچ آیا نا تے کہن دیا نے کہ میں پتھر تے پیر رکھنیاں پتھر بھی موم بن جاندہ ہے اور سنو یار تو ہی تے بندی ہو کے نہیں نہ پہچان سکے
وہ پتھر ہو کے بھی جان دینے کہ نبی دی ماں ہے تے جے نبی دی ماں دا یہ مقام ہے تے کریم آقا دی ذات دا کنہ مقام ہوئے گا آؤ فریار سنو سیدہ آمینہ فرماندیاں نے ولادت دیاں کڑیاں قریب آیاں کہندیاں نے کر وچ میں اکیلیاں فرماندیاں نے جدوں ولادت دا ویلا قریب آیا میرے دل وچ خیال آیا آمینہ اس ویلے تے بیبیاں دا کول ہونا ضروری ہے خاتون بھی دوسری موجود کوئی نہیں عبد المطلب کعبے دیاں دیواراں دا کم ہون والا ہے وہ اپنے پترانو لے کے کعبے دی تعمیر پہ کر دینے کہندیاں نے اچانک جدوں میرے دل وچ خیال آیا فرماندیاں نے یکا یک میرے کمرے دیاں دیواراں شک ہویاں او دے وچوں چار دراز قد بیبیاں داخل ہویاں انہاں کیا آمینہ فکر نہ کرو سی آ گئیاں ماں جناب آمینہ فرماندیاں نے میں کیا بیبیو پیچھا ہٹ کے کھلو وہ اپنا تعارف تے کرو تسی کون ہو ایک بول کے کہندی میں آدم دی بیوی حوا دوسری کہندی میں ابراہیم دی بیوی سارا تیسری کہندی میں آسیہ چوتھی بول کے کہندی ماں مریم میرا پتری محمد دے آن دے ٹنڈورے زمانے نو سناندا رہیا ہے فرمایا میں عیسیٰ دی ماں مریم پوچھیا آن والیو آئیاں کیویں انہاں نے آکھیا اسی بڑی شان والیاں مائیاں پر آج محمد دیاں دائیاں بن کے آئیاں آج محمد دیاں دائیاں بن کے آئیاں حضرات محترم بار بار فون بھی آ رہے ہیں میں معذرت کیتی سی لیکن قاری صاحب دا حکم سی وڈے بھائی نے میں موڑ نہیں سکیا تے تہاڈی بھی محبت ہے